پڑھ پڑھ کے درود و سلام عرش تے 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 رب سونے نبی نو بنیندا رہے اے ہاتھ شالا کسی دا محتاج نہ ہوئے جڑا ہاتھ نبیہ دے سلطان نبی دی فضیلت چٹھیا مہربانی جناب میں سطر شروع کیتی ہے میں یقیناً بادشاہ دے نوکر تو دعا لے رہے ہیں پڑھ پڑھ کے درود و سلام عرش تے پڑھ پڑھ کے درود و سلام عرش تے پڑھ پڑھ کے درود و سلام عرش تے رب سونے نبی نو بنیندا رہے پڑھ پڑھ کے درود و سلام عرش تے پڑھ پڑھ کے سونے نبی نو بنیندا رہے رب سو توجہ بنیندا رہے انج سونا محمد سخی بن گیا انج سونا محمد سخی بن گیا انج سونا محمد سخی بن گیا داد خود نو خدا آپ دیندا رہے بسم اللہ بسم اللہ اے دعا حیدری انج سونا محمد سخی بن گیا انج سونا محمد سخی بن گیا داد خود نو خدا آپ دینا رہے پہلے آکھے ایک ولیدی نگری ہے میں دعا لینے واسے کھڑا ہو گیا کوڑے کو لے کے آخری عزادار تک سیدہ جتنے بزرگوں دعا کر دے رہے وہ تماتنی حد چیندہ رہے جہان سوال کر دے کون ہے حسنین دنانا کس عظمت دا مالک شبیر دنانا میں بوضو ممبر تے کھڑ کے سطر پڑھنا تے وانڈا آپ کر لوے آئے پاک سرور خدا سونے دا راز اس گل دا سانو بڑا ناز اچھا بولو حیدری میں کوشش کرتا بھائی بسم اللہ رب سونے نبی نو بنائندہ رہے داد خود نو خدا آپ دیندہ رہے اے جڑے بزرگ بیٹھے نا ندی زندگی گزر گئی یہ ذاکری سن دیا ذاکری دا گھر ہے جس ممبر تے میں کھڑا میرے نالو چوکھا سمجھنا لے بیٹھے اے جڑا مجمع ہے نا فضائل دا اے دا محول ویک کے میں گال کر رہے ہیں بھئی مجمع ہر قسم دے لوگ بیٹھے ہوں کچھ بندے ہوندے جڑے صرف سن ویک رہے ہوں کچھ بندے سن سن کے سن دعا دے رہے ہوندے کچھ داد رہے ہوندے کچھ ساڑا زور ویک رہے ہوندے یقین منو وہ بندے اینج بیٹھے وہ نال والا بندہ آکھے بھئی نعرہ مارو نہیں جی نہیں جے کچھ کرے تو نعرہ مارو چلو میں کوشش کرتا سید کسرام میں ممبر تھوڑی جی محنت کر لگا پاک سرور خدا سونے داراز ہے پاک سرور خدا سونے داراز ہے اس گل دا سانو بڑا ناز ہے اس گل دا سانو بڑا ناز ہے اوہ ساڈا نبی جیندے قدماں اتے اوہ ساڈا نبی جیندے قدماں اوہ ساڈا نبی جیندے قدماں اتے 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 خود علی مرتضی سر جھکیندا رہے مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب اگر ایک بندہ نعرہ لواوے تے آخر تک جرات نال بولو حیدری اوہ ساڈا نبی جیندے قدماں اتے اوہ ساڈا نبی جیندے قدماں اتے خود علی مرتضی سر جھکیندا رہے چلو ہن میں شاعری نہیں پڑھدا میں حدیث مصطفیٰ پڑھدا ہن میں شاعری نہیں پڑھدا میں حسنین دے نانے دی حدیث پڑھدا میں بوضو ممبر تے کھڑا اس سیداں دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا جیڑا فرمان سرور بھلائی و سار کمیاں دے در تے جھکائی
بیدار ہو بیدار ہو رب سونے نبی نو بنائندا رہیا ہے خود علی مرتضی سر جھکیندا رہیا ہے تے میں پیادا جیڑا فرمان سرور بلائے بدائے جیڑا فرمان سرور بلائے بدائے سارے غیراں دے در تے جھکائی وجہ سنے غیران درتے جھکائے بدائے اور نہیں حلالی ہوندا دشمن مرتضی نہیں حلالی اور نہیں حلال کیوں دشمن مرتضی ہر بشر نو محمد دسیندا رہے